مینوں پیا اوتھے اک سعودی عرب ساڈا مرید آہندا بھئی ساڈا اک سنگی ہے تے اوہ آہندا بھئی جیہڑے ساڈے پیر نیں نا، انہاں نوں ہر مہینے حضور دی زیارت نصیب ہوندی ہے۔ اوہ کوئی پیر سی نا، کوئی انہاں دا کوئی مرید سی، تے اوہ ساڈے اک مرید سنگی نوں کہہ رہیا سی، بھائی جی، اوہ ساڈے پیر نیں تے انہاں نوں تے ہر مہینے حضور دی زیارت نصیب ہوندی ہے۔ میں آکھیا، بڑی لمیٹڈ جیہی زیارت ہوندی ہے، جیہڑی مہینے بعد ہی ہوندی ہے۔ سمجھ آئی ہے گل دی کوئی نہ؟ میں کہیا، چنگے نیں پیر تہاڈے، پر لمیٹڈ پیر نیں۔ کیونکہ لمیٹڈ ہے نا، بھئی مہینے بعد زیارت ہوئی، سال وچ 12 مرتبہ ہوئی، ایہہ لمیٹڈ پیر نیں۔ اور میں آکھیا، مقابلہ نہیں کریدا ہوندا، لیکن کچھ ہوندے نیں جنہاں نوں مہینے بعد زیارت ہوندی ہے، کئیاں نوں 6 مہینیاں بعد تے کئیاں نوں سال بعد تے کئیاں نوں زندگی چ اک واری تے کئیاں نوں ہوندی نہیں۔ لیکن جیہڑے فقیر ہوندے نا، انہاں نوں زیارت نہیں ہوندی، اوہ ہر ویلے آمنہ دے لال دے تصور چ گم ہوندے نیں۔ کیویں شاعر کہندا ہے، عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، تصور میں تیرے رہنا ریاضت اس کو کہتے ہیں، تصور میں تیرے رہنا عبادت اس کو کہتے ہیں، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، والتین والزیتون وطور سینا وہذا البلد الامین۔ ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا۔ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، تصور میں۔ حضرات ذی وقار، میری بات نوں سمجھو، ایہدے پوشیدہ رمز نوں سمجھو۔ ریاضت نام ہے تیری۔ تیری کلی میں۔ 24,000 مرتبہ جبریل امین سوہنے نبی کول آئے نیں۔ ذرا سوچ کے دسو کس عقیدے نال آئے نیں؟ ریاست نام ہے تیری گلی میں، کا ریاست نام، ریاست نام ہے تیری گلی میں۔ حضرت بلال، حضرت ابو ہریرہ، اصحاب صفہ کم کو نہیں کردے، دن رات سوہنے دے دروازے تے بیٹھے ہوئے نیں۔ او یار، تسی کم کو نہیں کردے، دھندا کو نہیں کردے؟ فرمایا، ریاضت نام ہے تیری گلی میں۔ حضرات ذی وقار، 70,000 سویر نوں، 70,000 شام نوں فرشتے سرکار دی گلی وچ کیوں آندے نیں؟ ریاضت نام۔ میرے کولوں لوگ پچھدے نیں، شاہ جی، کیہڑا کیہڑا چلہ کیتا جے، کیہڑا کیہڑا شغل کیتا جے؟ میں کہیا، یار، مینوں رب دی عزت دی قسم ہے، میں کسے چلے تے ناز نہیں کردا، بلکہ ریاضت نام ہے تیری گلی میں، آنے جانے کا۔ دعا کرو، اللہ ساریاں نوں آمنہ دے لال دیاں گلیاں دی زیارت نصیب فرمائے۔ ریاضت نام۔ ریاضت نام، ریاضت، ریاضت نام ہے تیری گلی میں، آنے جانے کا ریاضت نام، ریاضت نام، ریاضت نام ہے تیری گلی میں، آنے جانے کا۔ حضرت مولانا جامی فرماندے نیں، سکت را کاش جامی نام بودی کہ آمد بر زبانت گاہے گاہے۔ سوہنیا، تیری گلی دے کتے دا نام جامی ہوندا، کدی لنگھدیاں پکار چھڈدے، کیونکہ ریاضت نام ہے تیری گلی میں۔ او تاں ہی تے عاشق کہندے نیں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں ہون گلیاں۔ ریاضت نام ہے تیری گلی میں، آنے جانے کا تصور میں۔ تیرے رہنا عبادت اس کو کہتے ہیں تصور میں۔ آمنہ دے لال دا تصور، تصور باندھ کر دل میں تمہارا یا رسول اللہ، خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ۔ تصور میں تیرے رہنا عبادت اس کو کہتے ہیں، تصور میں۔